السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا منہم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ ربنا اے ساڈے پروردگار وَبَعْثْ فِيهِمْ اور بھیج دے انہاں دے اندر رسولا منہم ایک عظیم الشان رسول انہاں دے وچوں ہی یتلو علیہم آیاتک پڑھے او پیغمبر اتے انہاں دے تیریاں آیتاں وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور سکھلاوے انہاں نو کتاب و حکمت وَيُزَكِّيهِمْ اور پاک کر دے وے انہاں نو اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اللہ بے شک تیری ذاتی غالب حکمت والی ہے ربی شرح لی صدری ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب پہلے پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت البقرہ پارے دے 15ویں رکوع دی آخری آیت تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ مطہرہ دے اندر نازل فرمایا ہے اللہ رب العالمین دی ذات نے اس آیت دے اندر اپنے دو جلیل القدر عظیم الشان نبیاں دی دعا نو بیان فرمایا ہے اللہ رب العالمین دا ضابطہ اور قانون ہے کہ جدوں کسے معاشرے دے اندر خرابی پیدا ہو جائے برائی جنم لے لوے اور لوگاں دے اندر ظلم و ستم دی انتہا ہو جائے
رب العالمین لوگاں دی اصلاح واسطے اپنے سب تو اعلی بہترین اور پاکیزہ بندے دا انتخاب کر دیا. ایسا انسان رب لوگاں دی ہدایت واسطے بھیج دینے جدے کردار اخلاق دے اوتے کوئی اشارہ نہ کر سکے، جدی زندگی دا ایک ایک لمحہ پاکیزہ ہوئے، ہر لحاظ نال ساری کائنات دے وچوں جڑا اعلی شخص ہوندا ہے اللہ اونوں لوگاں دی ہدایت واسطے نبی بنا کے بھیج دے. حضرت آدم علیہ السلام تو یہ سلسلہ جاری ہویا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دی ذات نے اے نبوت والے سلسلے نو بند فرما دیتا، آپ تے نبوت نو ختم کر دیتا. تاریخ بعد دسدی ہے ہر نبی دے دور دے اندر ظلم ہوندا رہا، برائی ہوندی رہی ہے، کفر ہوندا رہا، شرک ہوندا رہا. نبی آندے رہنے، لوگاں دی اصلاح کردے رہنے، لیکن جس دور دے اندر اللہ دی ذات نے اپنے آخری پیغمبر علیہ السلام نو پیدا فرمایا نا، اس دور دے اندر پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے جنہ اینا کام کر دیتا ہے کہ جو سارے نبیاں دے دور دے اندر ظلم تے زیادتیاں برائیاں سن، او نبی علیہ السلام دے آن تو پہلے پوری دنیا دے اتے خاص کر کے عرب دے علاقے دے اندر پائیاں جا رہی ہیں. اور ایک یہ بھی خصوصیت ہے نبی علیہ السلام دی کہ آپ تو پہلے ایک ایک دور دے اندر کئی کئی نبی آئے ہیں. کسے نبی نو 2 شہر دے دیتے، کسے نبی نو 10 شہر دے دیتے، کسے نبی نو ایک بستی وال نبی بنا کے بھیج دیتا. ایک شہر دے اندر 2 شہراں دے اندر ایک پنڈ یا 2 پنڈاں دے اندر 10 دے اندر تبلیغ کرنی آسان ہے، لیکن یہ حوصلہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ دی ذات نے جدو آپ نو نبی بنایا دنیا دی اتے کوئی ہور نبی رب دی ذات نے بھیجیا ہی نہیں. مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک ساری دنیا دی اتے اللہ دی ذات نے ڈیوٹی لا دیتی ہے. میرے پیارے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا ساری دنیا دی طرف رسول بن کے آئے ہو، نبی بن کے آئے ہو. تسا ایک علاقے دا نہیں بلکہ ساری دنیا دے لوگاں دی اصلاح کرنی ہے. یہ کتنا بڑا بوجھ سی جو پہلے کسے نبی دے اتے نہیں آیا، جیڑا بوجھ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے آیا ہے. تے رب العالمین نے تائیں تے بات فرمائی سی، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اس بات دا اعلان فرما دیو، انی رسول اللہ الیکم جمیعا. لوگوں میں ساری دنیا واسطے اللہ دا رسول بن کے آ گیا. میں صرف مکے والے واسطے نبی نہیں، میں مدینے والے واسطے صرف نبی نہیں، میں عربیاں واسطے نبی نہیں، میں خالی اجمیاں دا نبی نہیں، بلکہ رب العالمین نے فرمایا کل
اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو انی رسول اللہ الیکم جمیعا، جتے جتے رب دی ربوبیت، جتے جتے رب دی مخلوق انسانیت جن موجود نے، اللہ دی ذات نے فرمایا سوڑیا میں تینوں ساری کائنات دی طرف ہادی تے رہنما رسول بنا کے بھیج دیتا ہے، تے نال اے بھی اعلان فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ اللہ فرماتے نے میں رب رحمان او ذات جن نے لوگوں تہاڈی طرف رسول بھیجیا ہے، ایسا رسول جدی وجہ نال اللہ دی ذات اپنے دین نو سارے دیناں دے اوتے غالب کر دے گا، پاویں دنیا دا کفر ساڈا رہے، انہاں نو تکلیف ہوندی رہے، اللہ دی ذات نے فرمایا جیڑا دین میں اپنے سونے نبی نو دتا ہے ساری دنیا تینوں غالب کر کے دکھاواں گا۔ آئے نے نبی علیہ السلام جس دور دے اندر کیسی زیادتی موجود ہے، اس دور دے اندر کوئی ایسی برائی نہیں جیڑے مکے والے نہ کردے ہون، شراب مکے والے پیندے، قتل مکے والے کر دے، بد کرداریاں مکے دے لوگاں دے اندر موجود، بلکہ بعض مورخین نے لکھا ہے کہ مکے دے اندر کئی ایسے لوگ بھی موجود سن جڑے برائی نو بطور فخر پیش کریا کر دے کہ میرے وڈے وڈیرے نے اینے قتل کیتے، فخر نال بیان کر دے۔ ایسے دور دے اندر جدو سال ہا سال تک سکے بہن برا آپس دے اندر لڑتے رہندے، آپس دے اندر قبیلیاں دیاں لڑائیاں کئی پشتاں تک چلدیاں رہندیاں، ایسے حالات دے اندر رب العالمین نے تائیں تے اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ لوگو مومنو جنہاں نو ایمان نصیب ہو گیا ہے، اللہ فرماتے نے لوگو میں تواڈے اوتے بہت بڑا احسان کیتا ہے کہ تواڈے اندر اپنا آخری نبی جناب محمد علیہ السلام پیدا فرمائے۔ نبی علیہ السلام دی آمد رب دا بہت بڑا احسان ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا آنا اللہ نے قرآن دے اندر آپ دیاں شانہ دا تذکرہ فرمایا کہ اللہ دے دو نبی بیت اللہ دے اندر دعا کر رہے ہیں، جناب ابراہیم علیہ السلام ایڈا نیکی دا کم کیتا ہے، اللہ دا گھر تعمیر کیتا ہے، اور گھر بھی او جڑے سارے کرن دا سردار کرے۔ دنیا دے اندر کوئی ایسی جگہ نہیں جیڑی اس جگہ دا مقابلہ کر سکے، دنیا دے اندر کوئی مسجد نہیں جیڑی بیت اللہ دا مقابلہ کر سکے، دنیا دے اندر کوئی ایسا مصلی نہیں جیڑا بیت اللہ دے مصلی دا مقابلہ کر سکے۔ اللہ دے دو نبی بیت اللہ نو تعمیر کر رہے نے، جناب ابراہیم علیہ السلام تے جناب اسماعیل علیہ السلام۔ عظیم الشان نبی نے، جلیل القدر نبی نے، اولو العزم نبی نے بیت اللہ تعمیر کر رہے نے، تعمیر مکمل ہو گئی، اللہ دا حکم آیا کہ میرے گھر دیاں صفائیاں کر دتیاں جان۔ اللہ دے دوویں نبی باپ بیٹا بیت اللہ دے اندر چاڑو پھیر رہے نے، صفائیاں ہو گئیاں۔ کیڑا گھر جدے بارے قرآن نے کہا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، جڑا مکے دے اندر بڑا عظمت والا گھر ہے، جس دے اندر لوگاں دی ہدایت موجود ہے، جنوں رب نے قبلہ بنا دیتا ہے دنیا واسطے۔
ایک گھر تعمیر ہو گیا مکمل کر بیٹھے نے تے ہن رب دا حکم آ گیا کہ میرے خلیل ایدا طواف بھی کرنا ہے، لوگاں دے اندر اعلان بھی کرنا ہے، تے بڑی خوشی دا وقت ہے، کیوں نہ خوشی ہوندی؟ اللہ دے دعا نبیاں نے رب دا گھر بیت اللہ مکمل کیتا ہے، بیت اللہ تعمیر او دی تکمیل تک پہنچ گئی۔ اسی بھی تے گھر بنانے ہیں نا اپنے، تے بڑیاں خوشیاں دیاں نے، مسجداں بنانے آ، دل دے اندر بڑی خوشی ہوندی ہے کہ مسجد دا لینٹر پہ گیا، چھت پہ گئی، فرش پہ گیا، لیکن ادھر کنی خوشی ہوئی ہوئے گی تے دوویں باپ بیٹا اور رب دا فریضہ جیڑی رب نے ذمہ داری لگائی ہے پوری ہو گئی ہے، ہر بیت اللہ دے اندر ہی کھڑے نے، اللہ دے دروازے تے دستک دین لگے نے، تے دوویں باپ بیٹا ایتے کی کیفیت ہے؟ باپ دعا کر رہا ہے جد الانبیاء ابراہیم علیہ السلام، تے بیٹا دعا دی سن کے آمین کہہ رہا ہے، دعا کرنے والا جد الانبیاء ابراہیم علیہ السلام، آمین کہنے والے جناب اسماعیل علیہ السلام، پیارے پیغمبر ابراہیم علیہ السلام دعا کر رہے تے اسماعیل علیہ السلام آمین کہہ رہے تے کیری دعا کیتی ہے؟ اندنے ربنا بابا فیہم رسولا منہم، اللہ کے جھولیاں پھیلا لیا، اللہ ساری کائنات دے اندر اللہ تیرے ورگا غنی کوئی نہیں تے ساڈے ورگا فقیر کوئی نہیں، سبق دے دیتا ہے لوگوں جدوں بھی رب کولو منگو تے رب دی صفت دا واسطہ دے کے سوال کر لیا کرو۔ اللہ تیری ذات غنی ہے، تیرے قبضہ قدرت دے اندر ساریاں طاقت خزانے موجود نے، اللہ کولو دعا کیتی ہے ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ اج تیرا گھر بنا دیتا ہے تے اپنے گھر دا امام بھی آپ ہی بھیج دے، مسجد بن جاندی ہے، امام دی ضرورت بھی پیش آ جاندی ہے، تے دوویں نبی دعا کر رہے ہیں، اشارہ کدھر سی؟ حضرت ابراہیم علیہ السلام نو او رب دا وعدہ یاد آ گیا، اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں کولو وعدہ لیا سی، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ، اللہ نے سارے نبیاں کولو وعدہ لیا، آدم جی تسی بھی وعدہ کرو، نوح جی تسی بھی وعدہ کرو، اسماعیل علیہ السلام، ابراہیم علیہ السلام، داؤد علیہ السلام، سارے نبیاں کولو رب نے وعدہ لیا کہ اگر تہاڈی زندگی دے اندر میرا آخری پیغمبر آ جائے تے تساں سارے ہی اس نبی دے پیچھے لگ جانا، اس نبی دے اتے ایمان لے ہونا، اپنی نبوت دے معاملے چھوڑ دینا، اپنی نبوت دا طریقہ چھوڑ دینا، میرے آخری نبی نال فرمایا لا تؤمنن بہی ولا تنصرن، تساں میرے آخری نبی تے ایمان بھی لیاونا تے او دے نال تعاون بھی کرنا، ہر نبی کولو رب نے وعدہ لیا، تے جناب ابراہیم علیہ السلام دے دل چ بات آئی، اللہ جڑا عالم ارواح دے اندر اس عظیم الشان نبی واسطے وعدہ لیا سی، اللہ میرے بیٹے اسماعیل چو نبی پیدا فرما دے، اے دعا کیتی ہوتے کہ اللہ جڑے نبی دا وعدہ لیا اس نبی نو میرے بیٹے اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں پیدا فرما دے، اور انجی ہویا، رب نے دعا قبول کر لی، بیت اللہ دے اندر
اللہ دے دعا نبیاں نے دعا کی تھی، اللہ نے دعا دی دعا نو قبول فرما لیا۔ نبی علیہ السلام فرمایا کرتے سن، آقا نے اعلان فرمایا انا دعوت ابی ابراہیم و بشرا عیسیٰ۔ آقا نے اس بات کا بھی اعلان فرمایا کہ لوگوں میں اپنے ابا جی ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ انہوں نے جڑی دعا کی سی کہ ربنا وبعث فیہم، اب اللہ نے ذرا ترا کیا ہونا مارا، ربنا وبعث فیہم رسولا منہم۔ رب العالمین اگے جڑی دعا کیتی ہے، آقا فرماتے نے انا دعوت ابی ابراہیم و بشرا عیسیٰ، کہ میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ تے حضرت عیسیٰ علیہ السلام دی خوشخبری بن کے آیا۔ ادھر دعا ہوئی ہے تے حضرت عیسیٰ علیہ السلام آسمانہ تے جان تو پہلے اللہ نے جدو آسمانہ تے اٹھایا، اینا جدو قوم دے سامنے نبوت دا اعلان کیتا ہے تے ایک بات قوم دے سامنے پیش کیتی ہے۔ اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت عیسیٰ علیہ السلام نے قوم دے سامنے جدو اعلان نبوت کیتا ہے، کہنے لگے بنی اسرائیل میں تہاڈی طرف اللہ دا رسول بن کے آیا، میرے تو پہلے جڑی تورات کتاب سی میں او دی تصدیق کر رہا، تے میرے تو بعد ایک نبی آئے گا جس نبی دا نام احمد ہوئے گا، میں او دی بشارت دے کے جا رہا۔ نبی علیہ السلام دے نام کئی نام حدیث دے اندر ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد صلی اللہ علیہ وسلم، میرے تو بعد ایک نبی آئے گا او دی بشارت دے دیا جس کا نام ہوئے گا احمد صلی اللہ علیہ وسلم۔ اے بشارت بھی پوری ہو گئی تے جناب ابراہیم علیہ السلام دی دعا بھی قبول ہو گئی۔ پیارے پیغمبر علیہ السلام اللہ رب العالمین دی رحمت نال دنیا تے تشریف لے آئے۔ آپ دی تشریف آوری دا مہینہ ربیع الاول دا مہینہ، او سال اپریل دا مہینہ سی، اپریل دی 21 تاریخ سی، اور ربیع الاول دی 9 تاریخ سی، جس دن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام، اللہ دی ذات نے ذات بھی اعلیٰ رکھی، نبی علیہ السلام دا حسب نسب بھی اعلیٰ رکھیا، شہر بھی جس دے اندر اللہ نے پیدا کیتا ہے سارے شہروں تو اعلیٰ تے افضل ہے، اور جڑے ٹائم دے اندر اللہ دی ذات نے پاک پیغمبر علیہ السلام نو دنیا تے بھیجیا، اے ٹائم بھی سارے ٹائماں تو افضل ٹائم سی۔ او ٹائم جڑا رب نو بڑا ہی پیارا ہے، تہجد دا ٹائم، جس ٹائم دے اندر رات دے اندھیرے جا رہے نے اور روشنی آ رہی نے، او ٹائم جس ویلے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
کہ رب العالمین آسمان دنیا تے تشریف لے آندے نے، اللہ قریب ترین ہو جاندے نے اپنے بندیاں دے، اللہ دی ذات نے اس بہترین اور افضل ٹائم دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سیدہ آمنہ دے گھر دے اندر پیدا فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام جس ٹائم دے اندر دنیا تے آئے نے بڑا پاکیزہ ٹائم ہے۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس ٹائم دی بڑی فضیلت بیان کی تھی، اور یاد ہوئے گا کہ پیارے پیغمبر جناب یعقوب علیہ السلام دے بیٹے نے جدو درخواست کی تھی ہے نا، حضرت یعقوب علیہ السلام اگے کہ ابا جی اساں تانوں بڑا تنگ کیتا، بھائی یوسف نال بڑیاں زیادتیاں کیتیاں، تے پاک پیغمبر علیہ السلام نے اے بھی دسیا کہ جناب یعقوب علیہ السلام دے بیٹے کہہ رہے نے یا ابانا، ابا جی استغفر لنا، ساڈے واسطے بخش دی دعا کر دیو، اللہ ساڈی غلطی نو معاف فرما دے۔ تے جناب یعقوب علیہ السلام فرمان لگے بیٹیو میں رب کولو ان قریب تواڈے واسطے بخش دی دعا ضرور کراں گا، میں تواڈے واسطے رب کولو دعا کراں گا۔ یہ کیڑا وقت سی جس وقت دے اندر جناب یعقوب علیہ السلام نے دعا دا وعدہ کیتا ہے، اے او تہجد دا ٹائم ہے جس ٹائم دے اندر اللہ نے آخری پیغمبر علیہ السلام نو پیدا فرمایا۔ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت سحری دے ٹائم تے ہوئی ہے، تہجد دا ٹائم ہے۔ اللہ نے دس دیتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد نال جویں قرآن نے بیان کیتا ہے هو الذی بعث فی الامیین رسولا منہم، اللہ دی ذات نے انہاں ان پڑھاں دے اندر اپنا رسول بھیجیا ہے، اور رسول جن نے دنیا دے اوتے آ کے دنیا تو کفر نو ختم ہی کر کے رکھ دیتا ہے۔ اینا جا دنیا دے اوتے کفر پھیلیا سی، تسی سنتے رہندے ہو کہ رب دا گھر ہوے بیت اللہ، او دے اندر ایک نہیں دو نہیں 100 نہیں 200 نہیں 360 بت رب دے گھر بیت اللہ دے اندر رکھے ہوئے سن۔ ہن گھر رب دا آن والے لوگ کردے کی نے؟ رب دے گھر دے اندر آ کے لات اگے سجدے کرتے ہیں، منات اگے سجدے کرتے ہیں، عزا تے حبل اگے سجدے کرتے ہیں۔ اللہ تبارک و تعالی نے کنا برداشت کیتا اس قوم نو، مکے والے نو رب نے کنا برداشت کیتا ہے کہ رب دے گھر بیت اللہ جا کے بجائے اس دے کہ رب اگے سجدہ کرن، رب نو چھڑ کے 360 بت کیوں رکھے سن؟ اس واسطے کہ اسلامی لحاظ نال سال دے دن نے 360، وہ کی کرتے سن؟ جدی اج پوجا کیتی ہے سال بعد وہ دی واری آنی ہے، روز نواں رب اگے رکھ کے وہ دی پوجا کرتے ہیں۔ سال دے ہر دن واسطے رب علیحدہ رکھے ہے ایسے دور دے اندر، اور خالی یہ نہیں کہ بیت اللہ چی بت سن، ہر گھر دے اندر وکھرا بت ہے، گھراں دے اندر علیحدہ، منڈیاں دے اندر علیحدہ، جتھے میلے لگنے نے اوتھے علیحدہ بت، مکے دے رستیاں تے آن والے رستیاں تے علیحدہ بت، سفر تے جانا علیحدہ بت رکھیا ہے۔ اینی کو بت پرستی اس دور دے اندر، تائیں تے رب نے فرمایا اور لوگوں میں تواڈے تے بڑا احسان کیتا ہے کہ میں رب نے تانوں نبی بھیج کے پاک کر دیتا ہے۔ ایڈی پاکیزگی، اور حدیث قدسی ہے، پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کہ رب العالمین نے بات کہی ہے، اللہ فرماتے نے اے میرے نبی جی آدم دا بیٹا مینوں گالیاں دیندا ہے،
آدم دا بیٹا مینوں جھوٹیا کہندا ہے۔ صحابہ حیران، آقا اللہ نو کون گالی دے سکتا ہے، کون جھوٹیا کہہ سکتا ہے؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ آندے نے یسب الدہر، کرتوتاں لوکاں دی اپنیاں ہوندیاں نے تے اندرے بڑا پیڑا وقت آ گیا، نعوذ باللہ، اے وقت اللہ دی ذات ہے۔ کدے بھی یہ لفظ نہ بولیا جائے کہ وقت نعوذ باللہ پیڑا آ گیا، وقت اللہ دی ذات ہے۔ وقت تے وہی چل رہا ہے جیڑا وقت آسمان زمین بنن تو پہلے سی، جیڑا وقت آدم علیہ السلام دے دور دے اندر سی، نبی علیہ السلام دے سارا وقت وہی چلا رہا ہے۔ فرمایا وقت زابانی ابن آدم، آدم دا بیٹا مینوں چٹھلاندا ہے۔ فرمایا کیوں چٹھلاندا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا اللہ آندے نے کہ میرا کوئی شریک نہیں، انہاں میرے شریک ٹھہرائے نے، یعنی رب دے مقابلے تے کسے دی پوجا کرنا انجی ہے جویں رب دی ذات نو جھوٹا کہن دے برابر ہے۔ تے مکے والے اینے بتاں دے پجاری، اللہ دی ذات نے انہاں دے شرک دا بھی تذکرہ کیتا ہے، مکے والے دے ظلم دا بھی تذکرہ کیتا ہے، اور دیکھ لو معاشرے دے اندر کی کیفیت ہے، بیت اللہ دے اندر اے حالت ہے۔ اور پھر انسان بڑا بھی پریشان ہو جائے، وہ آندا ہے ماں پیو کو چل کے ساہ لینے، اتوں کو سکھ دا ساہ ملے گا۔ لیکن مکے دی کی حالت ہے، لڑکا پیدا ہو جائے بڑی خوشی، جے میں ساڈے دور دے اندر بھی اج ہوئی بات ہے۔ تے قرآن نے تذکرہ فرمایا انہاں مکے والے دے جرم دا، قرآن نے اس بات دا ذکر کیتا ہے اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم۔ کوئی آدمی باہروں آ رہا ہے، کاروبار تو واپس آ رہا ہے، کھیتی باڑی تو واپس آ رہا ہے، اگر کو آدمی ملدا آندا تیرے گھر دے اندر بیٹی ہوئی ہے، اللہ دا قرآن کہہ رہا ظل وجهه مسودا، او دے چہرے تے سیاہیاں پھیل جاندیاں، پھٹکار ہی پی جاندی، بیٹی پیدا ہو گئی ہے۔ قرآن نے کیا یدسو آندا ان دو ہی حال نے، یا تے میں گھر نہ وڑاں تے یا پھر جاواں تے انہوں زمین دے اندر جا کے دب کے آ جاواں۔ سکے ماں باپ سکے، کسے دا نہیں۔ فرعون ظالم ظلم کردا سی، ماں باپ کو بچے کھو کے ذبح کرواندا سی، لیکن ماں باپ نہیں سن کرتے۔ مکے دا دور نبی علیہ السلام دی آمد تو پہلے اینا ظلم والا دور کہ سکا باپ خود اپنی بیٹی نو لے جا کے ٹویا کڈ کے تے زندہ بچی نو زمین گڑے چ رکھ کے اپنے ہاتھاں نال مٹی پا کے گھر آ کے تے بڑے سکون دا ساہ لیندا سی۔ آ بھی دور سی، اور اج بھی وہ جگہ مکے دے اندر اونی جگہ موجود ہے، دل ہل جاندہ جدو دے کولوں دی لنگھی ہے اللہ، اے وہ جگہ سی جتھے مکے والے سالم اپنی بیٹیاں نو زمین چ اپنے ہاتھاں نال زندہ دفن کر دے سن۔ تصور چ لیاؤ حضرات کہ بیٹی ہوے بیٹا ہوے، ماں باپ نو کتنا پیارا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر اینا سخت ظلم ہوندا سی، اور تفسیر ابن کثیر دے اندر موجود ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا نے بڑے بڑے لوگ آئے نا، دہیا کلبی دے بارے سنتے ہو نا کہ جدی شکل دے اندر جبریل آیا کرتے سن، لیکن اسلام لیاؤن تو پہلے حالت کی ہے، کئی دفعہ رو رو کے آندے ہوں سن آ میرے ہاتھاں لو ویکھو میں انہاں ہاتھاں نال اپنیاں تے قوم برادری دیاں 70 بیٹیاں میں اپنے ہاتھاں نال زمین تے دفن کیتیاں، لیکن جدو توبہ کیتی اللہ نے معاف کر دیتا ہے۔ اور جدو نبی علیہ السلام تے سورت نازل ہوئی ہے
وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ تے پاک پیغمبر علیہ السلام ایدیاں تلاوتاں بیت اللہ دے اندر کر رہا ہے، ایک کافر آیا ہے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام کو لا کے روئی جا رہا ہے، عرض کردا ہے سونیا دل کردا اسلام قبول کرن تے، لیکن ایت دل دے اندر تیر آنگر چبھ رہی ہے۔ فرمایا کی بات ہے؟ عرض کردا اللہ دے نبی جی میں 18 بیٹیاں اپنی تے برادری دیاں اپنے ہتھاں نال زمین چ دفن کیتیاں نے۔ ایک روایت دے اندر آندا 36 بیٹیاں ذبح کیتیاں نے، 36 بچیاں دا قاتل۔ آقا دل کردا مسلمان ہو جا، لیکن جدو آیت ہوندی ہے بھائی ظلمعودہ تو سہیلات کہ جنوں زمین چ زندہ دفن کیتا گیا ہے، اس بچی دے بارے رب دی عدالت چ پوچھا جائے گا، رب آپ سوال کرن گے، اوتے کی بنے گا؟ تے میرے رحمت للعالمین نبی نے فرمایا وہی نازل ہو گئی، سونیا اینو کہہ دیو ان الاسلام یہدم ما کان قبلہ، سچے دل نہ توبہ طائب ہو جا، رب کولو معافی منگ لے، رب تیرا اے بھی گناہ معاف کر دے۔ اللہ دے نبی دے آن تو پہلے مکے دی کیفیت، پھر اللہ نے جڑا اپنا نبی بھیجیا نا، اینا پاک نبی، کوئی مکے دا آدمی ہاتھ چوک کے نہیں سی کہہ سکتا میں کوئی جرم نہیں کیتا، کلی ذات سی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، جنہ جدن نبوت دا اعلان کیتا نا اودن اے بات کہی سی، اور مکے دے لوگوں فقد لبثت فیکم عمرا من قبل ہی، میں مکے دے اندر تہاڈے اندر 40 سال گزارے نے، دسو مینوں کیویں دا پایا جائے؟ کوئی چھوٹا جوان وڈیرا انج انگلی نہیں سی کر سکیا کہ عبداللہ دے بیٹے تیرے اندر خامی پائی جاندی ہے۔ آپ نے کیا حل وجدتمونی صادقا ام کاذبا، کہ میں نے سچا پایا جے جھوٹا؟ کہنے لگے کعبے دے رب دی قسم ہے، ابو جال جیسے جڑے بعد دے اندر بد نصیب ہو گئے انہاں بھی اس بات دا اعلان کیتا سی عبداللہ دے بیٹے کعبے دے رب دی قسم ہے دنیا تے تیرے ورگا انسان ہے ہی کوئی نہیں۔ ایسا بندہ رب نے ایسے معاشرے دے اندر بھیجا ہے، اور تائی تے نبی علیہ السلام نے اعلان فرمایا سی، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ اصطفی من ولد اسماعیل کنانتا، اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد چو جناب اسماعیل نو چن لیا ہے، تے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چو کنانہ نو پسند فرمایا، تے فرماتے نے واستفا من کنانتا قریشن، کنانہ قبیلے جو رب نے قریش نو پسند فرمایا، تے واستفا من قریشن بنی ہاشم، آقا فرماتے نے قریش دے وچوں اللہ نے بنی ہاشم نو پسند فرمایا، تے آگا کی اعلان کیتا واستفانی من بنی ہاشم، اللہ دی ذات نے بنی ہاشم دے وچوں میں محمد علیہ السلام نو چن لیا۔ انج سمجھو ساری آدم علیہ السلام کو لے کے عیسیٰ علیہ السلام تک رب دی پوری مخلوق دے وچوں رب دی ذات نے اپنے آخری نبی نو چن لیا ہے صلی اللہ علیہ وسلم، جنہ دا امتی اللہ دی ذات نے ساڈے ورگے گنہگاراں نو بنا دیتا ہے، اور ایسا پیغمبر جدی عظمت جیسا کوئی نہیں۔ جناب جبریل امین علیہ السلام نے بھی یہ بات کہی تھی، قلب تو مشارق الارض و مغاربہا، میں مشرق مغرب تک گیا، شمال جنوب دیکھا، آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر نبی دے کول جبریل آندے نے میں آیا، لیکن کائنات دے لوگوں میں عبداللہ دے بیٹے محمد علیہ السلام جیسا میری آنکھوں نے ویکھیا ہی نہیں۔ ایسی شخصیت رب نے قوم دی ہدایت واسطے مبعوث فرمائی۔ انشاءاللہ آئندہ جو میں تفصیلاً آپ دی سیرت فضائل آن گے، اللہ تعالی
عمل دی توفیق دے اور صحیح آپ دا امتی بنن دی توفیق عطا فرمائے. قیامت دے دن اللہ سانو اپنے سونے نبی دے قدماں چ جگہ عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.